सुनो FM कश्मीर नेटवर्क। It's 12 p.m. السلام علیکم سنا FM 89.4 کشمیر نیٹورک تو پہاڑی خبراں نال میں ماریا ہارون۔ سب تو پہلے اہم خبراں دا خلاصہ۔ مقبوضہ کشمیر وچ قابض بھارتی فورسز و محاصرے اور تلاشی دی پرتشدد کارروائیاں اور کریاں تا چھاپیاں دا سلسلہ تیز کر دیتا ہے۔ بھارتی فوجیاں سن اپنی ریاستی دہشت گردی دی تازہ کارروائی دے دوران اج ضلع راجوری دے علاقے گھندا وچ تلاشی آپریشن دے دوران ایک کشمیری نوجوان کو شہید کر دیتا ہے۔ ضلع کپواڑہ دے علاقے ہندواڑہ وچ لوگ بنیادی ضروریات دی فراہمی وچ قابض بھارتی انتظامیہ دی ناکامی دے خلاف احتجاج واسطے سڑکاں تے نکل آئے ہیں۔ پیپلز ڈیموکریٹک پارٹی دی صدر محبوبہ مفتی سن ایک بیان وچ آکھیا ہے کہ بی جے پی مسلمانوں کو نشانہ بنانے واسطے بھارتی آئین کو تباہ کرنے دا تولی دیا۔ وزیر امور منگلا ڈیم اور منگلا ڈیم ہاؤسنگ اتھارٹی چودھری قاسم مجید سن لنک روڈ تارک آباد اور لنک روڈ نیو ٹاؤن اسلام گھر دا افتتاح کیتا۔ مقبوضہ کشمیر وچ پراسرار حالات وچ ہلاک ہونے والے بھارتی فوجی نکھل ڈڈوال دے اہلخانہ سن فوج دے بدلتے ہوئے بیانات دے باعث اس گل دا شبہ ظاہر کیتا ہے کہ انہاں دے بیٹے دی موت فطری طور تے نہیں بلکہ انہاں کو قتل کیتا گیا ہے۔ ہن خبراں تفصیل دے نال۔ مقبوضہ کشمیر وچ قابض بھارتی فورسز اور محاصرے اور تلاشی دی پرتشدد کارروائیاں اور گھراں تا چھاپیاں دا سلسلہ تیز کر دیتا ہے، جس دی وجہ تو نہتے کشمیری شدید خوف و دہشت دے ماحول وچ زندگی گزارنے تا مجبور ہیں۔ سری نگر، کپواڑہ، بارہمولہ، گاندربل، بانٹی پور، اسلام آباد، شوپیاں، پلوامہ، کولگام، پونچھ، راجوری، ڈوڈا، کشتواڑ، سانبا، ریاسی اور کٹھوعہ سمیت تمام اضلاع وچ بھارتی فوج، سینٹرل ریزرو پولیس فورس، اسپیشل آپریشن گروپ اور ولیج ڈیفنس گارڈز دے پرتشدد آپریشن دی وجہ تو شہریاں دا جینا دو بھر ہو چکیا ہے۔ ان علاقے دے مکینہ داخلہ ہے کہ بھارتی فورسز اہلکار رہائشی علاقیاں دا محاصرہ کر کے گھراں وچ جلدے ہیں اور خواتین اور بچیاں سمیت سارے مکینہ کو شدید ہراساں اور قیمتی اشیاء دی توڑ پھوڑ کرتے ہیں۔ بھارتی فورسز نے رواں ماہ ہون تک 12 دے لگ بھگ کشمیریوں کو شہید جبکہ 20 کو جھوٹے الزامات کے تحت گرفتار کیتا ہے، جنہاں وچوں بہت سے پبلک سیفٹی ایکٹ اور UAP جیسے کالے قوانین کے تحت مقدمات درج کیتے گئے آسے۔ بھارتی فوجیاں سن اپنی ریاستی دہشت گردی دی تازہ کارروائی دے دوران ضلع راجوری دے علاقے گھندا وچ تلاشی آپریشن دے دوران ایک کشمیری نوجوان کو شہید کر دیتا۔ قبل ازیں اس علاقے وچ ایک حملے وچ بھارتی فوج دا اہلکار زخمی ہویا آسا۔ کل جماعتی حریت کانفرنس دے ترجمان ایڈوکیٹ عبدالرشید منہاس اور سری نگر وچ جاری ایک بیان وچ بھارتی فورسز دے بڑھتے ہوئے پرتشدد آپریشناں تا شدید تشویش کا اظہار کیتا ہے۔ انہاں سڑاکیا کہ مودی حکومت سن کشمیریاں دے جذبہ آزادی کو دبانے واسطے مقبوضہ علاقے وچ جبر و استبداد دے تمام ریکارڈ توڑ دیتے ہیں۔ ترجمان سن عالمی برادری تو اپیل کیتی ہے کہ وہ مقبوضہ علاقے وچ جاری بھارتی جنگی جرائم دا نوٹس کرن اور تنازع کشمیر کو اقوام متحدہ دی قرارداداں دے مطابق حل کرانے واسطے اپنا کردار ادا کرن۔
ضلع کپواڑہ دے علاقے ہندواڑہ وچ لوگ بنیادی ضروریات دی فراہمی وچ قابض بھارتی انتظامیہ دی ناکامی دے خلاف احتجاج واسطے سڑکاں تے نکل آئے ہیں۔ مظاہرے وچ شامل ایک شخص نے آکھیا ہے کہ انہاں دے علاقے وچ ایک ہفتے تو زائد پانی دی سپلائی بند ہے، جس دی وجہ تو لوگوں کو شدید مشکلات دا سامنا ہے۔ پیپلز ڈیموکریٹک پارٹی دی صدر محبوبہ مفتی سن آکھیا ہے کہ بی جے پی مسلمانوں کو نشانہ بنانے واسطے بھارتی آئین کو تباہ کرنے تا تلی دی ہے۔ کانگریس رہنما تارا چند سن اسمبلی انتخابات تو قبل جموں و کشمیر دا ریاستی درجہ بحال کرنے دا مطالبہ کیتا ہے۔ مقبوضہ کشمیر وچ پراسرار حالات وچ ہلاک ہونے والے بھارتی فوجی نکھل ڈڈوال دے اہل خانہ سن فوج دے بدلدے ہوئے بیانات دے باعث اس گل دا شبہ ظاہر کیتا ہے کہ انہاں دے بیٹے دی موت فطری طور تے نہیں ہوئی۔ انہاں سن صدر دے بیٹے دی موت دی تحقیقات کرانے اور انصاف دی فراہمی دا مطالبہ کیتا ہے۔ وزیر امور منگلا ڈیم اور منگلا ڈیم ہاؤسنگ اتھارٹی چودھری قاسم مجید سن لنک روڈ تارکآباد اور لنک روڈ نیو ٹاؤن اسلام گھر کا افتتاح کیتا ہے۔ اس موقع تے عوام علاقہ سن وزیر حکومت دا والہانہ استقبال کیتا اور انہاں دے اعزاز وچ استقبالیہ تقریب منعقد ہوئی ہے۔ وزیر حکومت سن کالونی نمبر 2-123 اور تارکآباد دے اس مالی سال وچ 1 کروڑ دے فنڈز دی ترقیاتی کم کرانے دا اعلان کیتا ہے۔ اسلام گڑھ ڈسپنسری کو فعال کرنے دا وعدہ کیتا ہے۔ اس طرح لجدیاں خبراں ختم ہوئیاں، ازا کو دیو اجازت، اللہ نگہبان۔